تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ اج دے پردھان مشاعرہ توں اجازت لیندے ہویاں، جھنگ دے وچ انہاں دی ادبی خدمات، استاد لطیف صاحب ہوراں دی زبانی سندے رہندے ہاسے، اج دیدار وی ہو گیا۔ دو شعر غزل دے۔ گلہ مول نصیب دا نہیں بندا، میں آپ ای چاہواں دی دھوڑ پھکی۔ بہت شکریہ۔ گلہ مول نصیب دا نہیں بندا، میں آپ ای چاہواں دی دھوڑ پھکی۔ کنڈ مگروں دیس دی شاہی دے کے اوہدے تھیں دے راہواں دی دھوڑ پھکی۔ بہت شکریہ۔ گھروں ٹر کے تیری مڑاٹھ تیکر کی پچھدا ہیں کیویں اپڑی میں۔ کئیاں ڈھیر شریفاں دے بول بھنے، سائے پاک نگاہواں دی دھوڑ پھکی۔ بہت شکریہ۔ غزل دے شعر ہن جی کہ مزاج وجبر نوں کی اے ہویا، اے کیہڑے پاسے نوں ویہہ گیوسے۔ مزاج وجبر نوں کی اے ہویا، اے کیہڑے پاسے نوں ویہہ گیوسے۔ کدی ہاں جس دی نہ جی سکھاندی، اشارے اوہدے تے چھہ گیوسے۔ مزاج وجبر نوں کی اے ہویا، اے کیہڑے پاسے نوں ویہہ گیوسے۔ کدی ہاں جس دی نہ جی سکھاندی، اشارے اوہدے تے چھہ گیوسے۔ الونگ رت دا اوہدا رسیما، اجاں وی یاد اے جداں اساڈا، او پیچ ویکھن تے ڈٹ گیا ہا، نگال اکھیں چ ویہہ گیوسے۔ بہت شکریہ۔ اتاولے دا تروڑ کیتا، ٹکا کے ڈٹھا تے رج بہایا۔ اتاولے دا تروڑ کیتا، ٹکا کے ڈٹھا تے رج بہایا۔ سواری جیہڑی تے آندا جاندا ہی، ہوا دے گھوڑے نوں کھہہ گیوسے۔ اساں مسافر ہاں او مسافر جو شہر گئے وی تاں دل نہ لگا۔ اساں مسافر ہاں او مسافر جو شہر گئے وی تاں دل نہ لگا۔ جے پنڈ وی پرتے تاں گھر نہ ڈٹھا تے ونج کے قبراں تے بہہ گیوسے۔ بہت شکریہ۔ توں نین کس نہیں، ملکھ نوں دس نہیں، او بہوں سیانی چناں دی رانی۔ جے تیرے بھانے فراق ٹھیک اے یا وتھ وپار اے تاں آئے گیوسے۔ آخر تے ہک دوہڑا جی کہ اس امر توں پوند تاں ساجھا ہا، ہر وار کریر تے لے دا۔ بہت شکریہ۔ اس امر توں پوند تاں ساجھا ہا، ہر وار کریر تے لے دا۔ کدھ کیریا ہے تے تاں ہویا اے نروار کریر تے لے دا۔ ہن جوڑ رلایاں ای نہیں رلنا، مختار کریر تے لے دا۔ پیا کیوں جے صاف دسیندا ہے کردار کریر تے لے دا۔